مینوں بابا جی بلے شاہ رحمت اللہ علیہ دا ایک کلام ملے آئے پر کمال ملے آئے۔ بابا جی رحمت اللہ علیہ نے پورے ایک سمندر نو کوزے دے وچ بند کر دیتا ہے اور کمال کر دیتی ہے۔ اور میں سے واسطے تے میں کیا کرنا، اور تسی اللہ والیاں کول بیٹھیا کرو، اللہ والیاں دے کول باؤ گے تو انہوں کوئی چیز مل جائے گی، توڑا ایمان محفوظ رہے گا۔ تسی اللہ والیاں دے کول بیٹھیا کرو، اور توڑی دنیا بھی بنے گی، توڑی آخرت بھی بنے گی۔ اللہ واللہ دے ولیاں نال محبت کریا کر، اللہ دے ولیاں نال پیار کریا کر، اللہ دے ولیاں دی عزت کریا کر، اللہ دے ولیاں کولوں دعا کروایا کر۔ اللہ بابا جی رحمت اللہ علیہ کی فرماندے نے پھلاں دا تو عطر بنا، پھلاں دا تو عطر بنا، عطراں دے دریا وگا، مچھیاں وانگوں ٹبیاں لا، پھر بھی تیری بو نہیں مکنی، پہلے اپنی میں مکا۔